کرتے جانا پہلا حق او دے قرضے دا انتظام کرنا ہے اللہ اکبر اللہ صحیح البخاری کتاب المغازی حضرت عبداللہ بن عمر سبقہ رضی اللہ تعالی اے حضرت عبداللہ بن عمر حضرت جابر رضی اللہ تعالی دے والد سن میدان احد دے اندر شہید ہو گئے نے تے حضرت جابر رضی اللہ تعالی میرے پیغمبر دے کول آ گئے نے آن کے کہن لگے اللہ دے نبی کہے نے میرا باپ دنیا تو چلا گیا ہے میرا باپ دنیا تو چلا گیا ہے تے میرے باپ دے اوتے قرضہ بھی بڑا زیادہ ہے صحیح البخاری دا حوالہ میرا باپ بڑا مکروہ سی کائنات لوگو چنگیاں اولاداں جڑیاں نے جڑے باپ دے جان تو بعد میں اتھوں تک لوگاں نو ویکھیا ہے چار پائی گھر دے اندر پئی ہے لوگ وراثت کاغذ لے کے جمع ہو گئے نے یار اینجی ہو جاندا ہے اے دا فلانی چیز میرے نہ ہونے چاہیے اے دی فلانی چیز میرے نہ ہونے چاہیے جہالت دی حد ہو گئی ہے میت گھر دے اندر پیا ہے لوگ زمین دے کاغذ لے کے کمی جاندے نے اللہ اکبر اللہ آؤ میں چنگے پتر تو انو چنگا پتر وکھاواں تے حضرت جابر رضی اللہ تعالی میرے نبی دے کول چلے گئے نے فرمایا سونے نبی جی میرے باپ دے اوتے قرضہ بڑا ہے کی کرنے انشاءاللہ قرضہ اتاراں گا اللہ اکبر اللہ توجہ کر دے جانا پہلا حق مردے دا قرضہ ذری دھیان نہ سنو اللہ اکبر اللہ حضرت جابر رضی اللہ تعالی نو نبی پاک نے کیا اے جابر جا اپنے باغ دیاں کھجوراں دا انتظار کر تو لوگاں نو ٹائم دے دیو یار میرا بلام میرے باغ دا جدوں میرے باغ دا پھل تیار ہوئے گا اس وقت تسی سارے میرے کولو قرضہ لینا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا تے جدوں باغ دا پھل تیار ہو گیا تے حضرت جابر نبی پاک دے کول آ گئے فرمایا سونیا آ جاؤ یہودی بڑے زیادہ نے یہودی بڑے زیادہ نے جنہاں دا میرے باپ نے قرضہ دینا ہے وہ یہودی بڑے زیادہ نے تے چسی آ جاؤ نا توانو ویکھ کے شرم کرنگے توانو ویکھ کے نرمی کرنگے شاید کہ توانو ویکھ کے قرضے دے اندر کوئی ترمیم کر دینے قرضے دے اندر کوئی نرمی کر دینے اللہ اکبر اللہ تے نبی پاک انج کر کے کھجوراں دے کول آگے ملاوٹ نہیں کرن دیتی میرے نبی نے فرمایا جڑیاں چنگیاں کھجوراں نے او وکھرے ٹیری لا دے جڑیاں نرم کھجوراں نے انہاں دی وکھرے ٹیری لا دے جڑیاں او دے تو ہلکیاں کھجوراں نے وکھری وکھری ساریاں دی ٹیری لا دے میں آپ ہی مال دیندا جاواں گا اللہ اکبر اللہ تے حضرت جابر کول کھڑے نے جدوں اللہ تے حضرت جابر رضی اللہ تعالی فرماندے نے میرے نبی نے کی کیتا ہے ثم جلس علی تین چکر لائے نے جدوں میرے نبی نے ویکھیا نا اتنا زیادہ قرضہ حضرت عبداللہ بن عمر دا یعنی جابر دے باپ دا اتنا قرضہ لوگ قطاراں دے اندر کھڑے نے قرضہ لین والے تے میرے نبی نے انج کر کے کھجوراں دے ایڑ گیڑے چار چکر لگائے نے ثم جلس علی پھر میرے نبی بہ گئے نے تقسیم کرنی شروع کر دیتیاں یہودی آئی جاندے نے تے قرضہ لے کے جائی جاندے نے ایک آیا دو آیا تین آئے چار آئے پانچ آئے انج کردیاں قرضہ لین والے ختم ہو گئے قرضہ لین والے ختم ہو گئے تے حضرت جابر فرماندے نے انہاں کھجوراں دے ٹھیر دے اندروں اینج محسوس ہوندا ہے محمد رسول اللہ نے کہ کھجور بھی نہیں پڑی اللہ اکبر اللہ اے میرے نبی دا معجزہ ہے جڑے پچھلے جمعے میں پڑھائے نا اے حدیث میں بیان کیتی ہے یاد کریا کرو اینج کر کے حضرت جابر فرماندے نے اینج محسوس ہوندا سی میرے نبی نے ایک کھجور بھی وچوں نہیں اٹھائی اللہ اکبر اللہ چنگے پتر نے کی کیتا سب تو پہلے پیو دا قرضہ اتاریا ہے سب تو پہلے میت دا ساڑے ہوتے حق ہے ساڑے باپ دا ساڑیاں پراواں دا ساڑے ہوتے پہلا حق ہے وہ دے قرضے دا اہتمام کرنا